ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں دو حمدیہ رباعیاں پیش کر رہیا، سماعت فرماؤ۔ اس بندے دی مختصر زندگی وچ مولا کی کی رنگ وکھالدا ہے۔ اس بندے دی مختصر زندگی وچ مولا کی کی رنگ وکھالدا ہے۔ دے کے زندگی دی بڑی خاص نعمت، کردا بندے تے کرم کمال دا ہے۔ لا شریک اللہ، بالکل ہے کلا، دوجا ہور کوئی نہ اوہدے نال دا ہے۔ لا شریک اللہ، بالکل ہے کلا، دوجا ہور کوئی نہ اوہدے نال دا ہے۔ اوہی لائق جمیل ہے بندگی دے، جیہڑا مشکلاں بندے دیاں ٹالدا ہے۔ اوہی لائق جمیل ہے بندگی دے، جیہڑا مشکلاں بندے دیاں ٹالدا ہے۔ کلے کلے اوہ بندے نوں جاندا ہے، کیہڑا ٹھیک تے کیہڑا خراب بندہ۔ کلے کلے اوہ بندے نوں جاندا ہے، کیہڑا ٹھیک تے کیہڑا خراب بندہ۔ کیہڑا کردا ہے بندگی پاک رب دی، کیہڑا پیندا ہے پلیت شراب بندہ۔ کیہڑا کردا ہے بندگی پاک رب دی، کیہڑا پیندا پلیت شراب بندہ۔ دن حشر دے جدوں سوال ہونے، اودوں دیوے گا جی کیہڑا جواب بندہ۔ دن حشر دے جدوں سوال ہونے، اودوں دیوے گا کیہڑا جواب بندہ۔ ایہو ہی بہتر جمیل، ایہو ہی بہتر جمیل شرمندگی توں، رکھے اپنا ٹھیک حساب بندہ۔ ایہو ہی بہتر جمیل شرمندگی توں، ایہو ہی بہتر جمیل شرمندگی توں، رکھے اپنا ٹھیک حساب بندہ۔